پڑھدا پیا اج او غیور دی مجلس پڑھدا جیندی کل غیرت جاگیرے جے کھڑ کے پیو دی مقتل وچ ونڈے پھپھیاں کو زنجیر. بسم اللہ بسم اللہ. میرا بھائی پڑھدا پیا ہی زندگی دا پتہ کوئی نہیں. اس سے تیرے تے میرے امام کو زہر ملی ہوئی ہے. کیڑا سوکھ ہے میرا پڑھنا, اتھا ہی کھڑ کے سنے. اس سے امام کو زہر ملی ہوئی ہے. تیرے تے میرا امام گھر رہے سیدہ دے باکر دی ماں بستر بنا میں کو زہر کھا گئی ہے. شبیر دے مکانیوں قیامت مندر میرے امام دی روح پرواز کر گئی ہے. جے ماتم تے جڑ گیا ہے تے میرے امام دی 4 سال دی دھی ہے جن دا نام عالیہ سین ہے. شام دے پاس منہ کر کے بی بی آدھی ہے ہن شام کو چھوڑ مدینے آ تے میری پھپھی سین سکینہ میرا شام سکتی. ماتم کرنا آگاہ سجاد شبیر دے مکھانیوں یا میرے امام دے کفن چلا بھلین 4 سال دی بھائی جان وین کر کیا دیئے میرا اللہ آج کوئی ہووے آ جڑا میرے نال پیو دی لاش تے رووے آ. شبیر دے مکانیوں میری سین دا وین نائی مکایا مونڈے تے ہاتھ آئے حالے حلال بیان یہ خوش نصیب ہے تیرے بابے کو سونا غسل ملے تیرے بابے دا سونا جنازہ تیار ہے. میں کو سنیان میں اس غریب دی دیا آج کو کربلا دی کرم رے دا کفر ماتم کر رہی یار. جی بابا میں تیرا نوکراں شبیر دے مکھانیوں آخری وین قیامت. جی بابا میں پڑھدا آخری وین بھائی جان میری سین دا وین نہیں مکا یا میرے امام دے کفن چلا بہل لینا سیادہ دے باکر بچڑا ایک دفعہ کفن دے بان کھول او مکھانیوں کفن دے بان کھلین اکھن آئین کہیں ساون دے بدل آئین 4 سال دی دیا دیئے بابا توڑے ہون تالات روک کے سیادہ دے کیویں زینتوں لہنا بابے دا بیمار غریب بھلا سکدے کیویں زینتوں لہنا بابے دا بیمار غریب بھلا سکدے بے موسمی موت علی. جی نہ کرا ماتم کر یا شرم کیوں بیٹھا کرے نا. اللہ گواہ ہے بھائی یار ہن میرے امام دے لب ہلے نا 4 سال دی دھی دے پاس رہ کے سیدہ دے میرے پیو مظلوم دے سینے تے تو شمر کو باندھا دیکھے اور جلے خیمے میڈیاں پھپھی یا حسین بے واس کر لیندا دیکھے ہاتھ شمر دے چادر پتھر دل دا بندہ ہے جس ہون تک ہائی نہیں کی تھی. اللہ گواہ بھائین آخری وین تے ہائے بلند کرائے شبیر دے مقریوں میرے امام نے ہون کروٹ بدلیے بابا جی 4 سال دی بھین دے زخمی کرنا تے دید پھئیت بات اپنی بھین دے پاس دید پاس دے کے رندہ ہے رو کے سید آدھا ہے میری چھوٹی بھین معصومہ کو آشمر تماچے میں دے دیا ہاتھ رکھ کرنا تے در ظلم دے نالے اتارے ہنے اٹھی پیو دی لاش تو جھل جھنکا. ماتم حسین